خوش ہو گیا جی ہن وچارا نا۔ جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ٹھاک ہوو گے اور اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج جناب اپنے عزیزاں دوستاں نال انجوائے کر رہے ہاں یونان وچ۔ اور یقین کرو، ایہہ جیہڑے لمحے نیں نا، ایہہ نہیں لبھدے ہن، اور ایہہ لبھدے وی صرف یونان وچ ہی جی، اور بڑی مشکل نال لبھدے جی۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال ہے جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ اچھا، تعارف وی نال کراندے جاؤ نا۔ میرا نام شہزاد ہاشمی، گجرات توں۔ ماشاءاللہ، کیسا جا رہیا ایتھے جناب کم؟ زبردست۔ اگاں جان نوں دل کردا ہے؟ نہ جی، توبہ، توبہ۔ سچی ہے، بالکل جھوٹ بولن نہیں۔ توبہ ہے ایتھے۔ جیہڑی موج ہے، اوہ نہیں ہے اگے۔ جی۔ ایہہ بالکل ٹھیک گل ہے، واقعی تہاڈی۔ کافی دوست وی گئے نیں، پھر وی دل نہیں کردا۔ اچھا، ہاں جی، لالا جی، تہاڈا کی ناں ہے؟ میرا ناں عمران جی۔ اچھا، پاکستان کتھے دے؟ گجرات دے جی۔ اچھا، کم شم؟ شکر الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اچھا، چلو جناب، مزید کرنی ہے۔ پہلاں تھوڑا جیہا تعارف انہاں نال کر لئیے نا۔ ایہہ ویکھو نا، ایہہ جیہڑی موج رونق، ایہہ کدے لبھنی ہے؟ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کی حال ہے جناب؟ جناب، ٹھیک ٹھاک جی، تسی سناؤ؟ کیسا جا رہیا یونان وچ؟ بہترین، شکر۔ اگاں جان نوں دل کردا ہے؟ بس اگاں جان نوں فی الحال دل تے نہیں کردا، پر کوشش کرن دی انشاءاللہ۔ تے ایہہ جیہڑی تہانوں موج رونق لبھدی پئی؟ بالکل دل تے نہیں کردا، پر اگوں کوئی مستقبل واسطے۔ ہاں، نہیں، ایہہ تے گل ہے۔ ایتھے اصل حساب توں مین پرابلم ہے جیہڑی فیملی، بچے نہیں نا، انہاں واسطے ہی۔ انج ہے گل۔ انشاءاللہ، خدا ذات خیر کرے۔ کیوں نہیں جی، کیوں نہیں؟ ایہہ جناب ایدھر کچھ چھوٹے نیں۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، کی حال ہے شب بھائی، ٹھیک ٹھاک ہو؟ جی ٹھیک ٹھاک جناب، تسی وی تعارف ذرا کرا دیو نا اپنا۔ جی، میرا نام احسان رخسار ہے تے سابووال گھر میرے گجرات شہر دے نال ہے۔ اچھا، تے کم کیسا جا رہیا ایتھے؟ الحمدللہ جی، اللہ دا شکر ہے سب۔ اگاں جان نوں دل کردا ہے؟ نہیں، دل تے نہیں جے کردا ہے وی تے نہ ہی کوئی ارادہ جے فی الحال۔ اپنے بچے ماشاءاللہ ایتھے ہی نیں، سب خیر خیریت ہے۔ بالکل، کیوں نہیں جی۔ اور ایہہ رونق موج کدھرے نہیں، صحیح گل، لبھنی۔ پاکستان ہے۔ ہاں جی۔ ہیلو۔ کی حال ہے پتر؟ توں تے تازہ تازہ سویڈن توں ہو کے آ وی گیا، کیوں دل نہیں لگا؟ اچھا، چلو۔ تے ایہہ جناب کوئی شغل میلہ وی لایا سی۔ تے ویکھو چھت دے اتے اتنا کو پیارا سین ہے نا۔ بھاجی۔ ہاں، لو، تسی کرو جناب شروع، میں 2 منٹ بنا لاں۔ اور ایہہ سامنے سورج دا اتنا کو پیارا ویو ہے۔ اور چھت دے اوپر جناب اسی نا بنا رہے سی اور بڑا اچھا لگدا ہے یار۔ ایہہ چیزاں بہت گھٹ رہ گئیاں نیں۔ اگے وی تہاڈے نال اکثر ذکر کردیاں رہوی دا کہ ہن دن بدن جیہڑا ہے نا، عوام اتنی کو بزی ہو گئی ہے، خاص کر اس موبائل نے اتنا کو بزی کر دتا ہے کہ بندہ جیہڑا ہے نا، اوہ کم توں چھٹی کردیاں، نہا دھو کے روٹی کھاندیاں، بس وڑ جاندا ہے اپنے جھولے تے آہدا ہے، فلانا کوئی ویکھ لئیے ویڈیو، کوئی فلانا ویکھ لویے۔ تے بس اسے طرح ہی ہے۔ کی خیال ہے شہزاد صاحب، صحیح کہہ رہیا نا؟ بالکل ٹھیک کہہ رہے ہو جی، ایتھے تے ودھیا ہور گل ہی کوئی نہیں۔ جی ہاں، اوہ انہیں پر یونان دی چس وکھری جی، یورپ اگلے نام نہ لو جان دا۔ نہیں، ایہہ تے تہاڈی گل بجا ہے جناب، میں مننا۔ جیہڑی ایتھے چس ہے نا، کدھرے نہیں۔ صحیح گل۔ اور ایتھے والا جیہڑا پیار محبت وی ہے نا، اوہ وی کدھرے نہیں ہے۔ اپنی مرضی نال کم تے وی جاؤ، کوئی فکر نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ صحیح گل۔ تے کی کم کردے ہو شہزاد بھائی تسی ایتھے؟ میں تے ایتھے گوشت دا کم کردا جی۔ واہ جی واہ، چلو بڑی اچھی گل ہے جناب۔ پہلاں میں ویلڈنگ دا کم کردا سی، پھر دل نہیں، اوہ چھڈ چھڑیا۔ اچھا۔ ایہہ گوشت دا کم ہے، آرام سکون 8 گھنٹے کم کریدا۔ ٹھیک ہے۔ روپیہ 1000 لبھ جی دا سکون نال کیا۔ تے ایتھے ہے وی 1000، زیادہ توں زیادہ جیہڑی۔ 1000 لئی دا 8 گھنٹے۔ نماز روزہ وی کر لئی دا۔ واہ۔ سجناں نوں گالاں وی کڈھ لئی دیاں، سارے کم کر لئی دے۔ تسی وی جناب ایتھے مطمئن ہو؟ جی، میں خود تے مطمئن ہاں۔ اچھا۔ تہانوں اگے کہنا وا اس واسطے جی۔ ہاں، پھر مستقبل واسطے۔ 20 سال توں رہ رہے ہاں، ماشاءاللہ، بڑا بہترین۔ انج ہے گل، بالکل۔ بھراواں چ بہت نظام اچھا چل رہیا۔ اور اس ویلے اسی جناب بالکل اتھینا ساڈے توں بہت نزدیک ہے، بالکل نیڑے آں، کونی اتنے دور کونی ہے۔ تے سمجھو مین سینٹر دے وچ ہی آں۔ تے ایہہ چیزاں ہن چھت تے بہہ کے سویڈن تے نہیں نا ساڈے کولوں بننے، ایہہ گرلاں تے کباب تے یہ تے وہ۔ تے بڑا اچھا لگ رہیا جناب، ایتھے جھٹ شغل میلہ لگے ہے۔ اور فیر چھت دے اتے بہہ کے، اور موسم اتنا کو زبردست ہے، یقین کرو، ایہہ عام اک نارمل کپڑیاں چ، تسی حساب لو، ایہہ سارے جی۔ تے حالانکہ شام the time ہے تے ویکھو نا کس طرح دا موسم، یونان دا جیہڑا موسم ہے، سب توں ودھیا ہے۔ اور اکثر ہن دوست آکھن گے کہ فیر اگاں امب لین گئے او سویڈن، اوہ مجبوریاں نیں، فیر اپنا حساب کتاب ویکھنا پیندا مستقبل دے بارے، کتھے اچھا لگدا ہے، کیونکہ ایتھے ذرا کماں کاجاں دا ٹھیک ہے، اک رسپیکٹ جیہڑی ہے نا ساڈی، اوہ تھوڑی جیہی آ کے اینڈ تے اوتھوں کم خراب ہو جاندا ہے۔ تے سورج بالکل ہن جناب میری غروب ہون تے اور نال شغل میلہ۔ تے ٹھیک ہے جناب شہزاد صاحب، بہت شکریہ۔ ٹھیک ہے جناب، اللہ دے حوالے۔ تے انشاءاللہ جناب فیر تہاڈے نال گپ شپ لگے گی بہت جلد۔ اوکے، رب۔